وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ
یا الہی جب تک میرے جسم میں جان رہے تو میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ الہی تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ جس دور پہ نادان تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود کو جگانا بھول گئے۔ منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا تعریفہ دے لائق اور ہر طرح دا شکر اللہ رب العالمین دی ذات واسطے ہے، جس مالک دی توفیق و رحمت دے نال میرا اور تساں احباب دا اللہ تعالیٰ دے گھر دے اندر جمع ہونا۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈی سب دی حاضری نو قبول و منظور فرمائے۔ درود و سلام ہومن لا تعداد بے شمار ریت دے ذرات نالوں زیادہ، درختاں دے پتراں نالوں زیادہ، شبنم دی بوند نالوں زیادہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس تے۔ جیسا کہ جاندے ہو، میں دسیا سی کہ انشاءاللہ اللہ دی توفیق نال اسی خطبہ جمعہ بیان کریں گے نبی علیہ السلام دی جنات دے نال ملاقات اور آپ دا جنات نو قرآن سنانا۔ ساتھیاں نو بھی بڑی بےتابی نال اس جمعے دا انتظار سی، طبیعت خراب ہونے دی وجہ تو میں جمعہ نہیں پڑھا سکیا دوست اس طریقے دے نال۔ دعا ہے کہ اللہ تعالیٰ سب نو تندرستی عطا فرمائے، مینوں بھی شرح صدر عطا فرمائے۔ حالی بھی طبیعت خراب ہے، دعا ہے کہ اللہ تعالیٰ اپنی خاص رحمت اور اپنا خاص فضل فرمائے۔ دوستو، کوئی بھی دن آپ دی شان دا محتاج نہیں ہے، کوئی دن کوئی رات آپ دی شان دی محتاج نہیں ہے۔ آپ دا شان مقام تے ادوں بھی سب تو بلند سی جس ویلے کائنات علی وجود اندر ہی نہیں سی آئی۔ اللہ تے اس ویلے بھی نبیاں کو وعدے لے رہے نے، تو آپ دا شان بیان کیتا جائے جس طرح رب دے قرآن نے بیان کیتا ہے، جس طرح صحابہ اکرام نے بیان کیتا ہے۔ اس طرح نہ بیان کیتا جائے کہ مولوی اپنے کول ہی ٹوٹ کے لا رہے ہے تے مولوی کہہ رہا ہے کہ اسی کھاندے ہی نبی پاک دا، نعوذ باللہ استغفر اللہ۔ ایمان نہ دسو، جاہل تو جاہل بندہ بھی کہے گا اسی کندہ کھانے ہیں، بولو شک چ پی گئے ہو، کندہ کھاندے ہو؟ اللہ دا کھاندے ہو نا۔ تے ایتھے ملا ایڈی ایڈی داڑھی وڈیاں وڈیاں پگاں بن کے کہندا اسی کندہ کھانے ہاں؟ نبی دا۔ کہو استغفر اللہ، نعوذ باللہ۔ اللہ کہندا پوری کائنات میرا دتا کھاندی ہے، اے آندا جی اسی نبی پاک دے کتے ہیں، نعوذ باللہ اسی غوث پاک دے کتے ہیں۔ اللہ کہندا انسان میں تینوں اشرف المخلوقات بنایا، اور میں تینوں ایڈا سونا بنایا، لقد خلقنا الانسان فی احسن تقویم بنایا میں تینوں۔ خیر، آپ دا شان اس طرح بیان ہوئے جس طرح رب دا قرآن بیان کر رہا ہے، جس طرح نبی پاک دے صحابہ نے آپ دا شان بیان کیتا ہے۔ اور آج دے جمعۃ المبارک اندر میں دساں گا انشاءاللہ
کہ جنات نے آپ دا قرآن سنیا، سبحان اللہ، جنات بھی آپ تے ایمان لے کے آ گئے۔ آئیے ذرا توجہ فرمائیے، غور کر دے جانا، بات لمبی نہ ہو جائے۔ میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد، درود پڑھ کے ذرا ماحول بنا لو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم، جس کے بارے میں محبت نہ کہا کرنا، اتارا ہے اللہ نے قرآن جن پر، اتارا ہے اللہ نے قرآن جن پر، ہو لاکھوں کروڑوں سلام پر۔ وہ انج پڑھیا کرو میرے آقا دی نعت، اتارا ہے اللہ نے قرآن جن پر، ہو لاکھوں کروڑوں سلام پر۔ وہ جا جا کے پیارا جو غاروں میں رویا، امت کی خاطر پریشان ہویا، ہو جائے قربان میری جان ان پر، ہو لاکھوں کروڑوں سلام پر۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ درد نازل ہونے والا قرآن، اللہ پاک نے فرمایا وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ۔ اے میرے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے اس ویلے نو یاد کرو، اس ٹائم نو یاد کرو جس ویلے اسی جنہ دی جماعت ایک تہاڈی طرف پھیر دیتی سی۔ وہ جنات رب دا قرآن سندے نے، تسی تلاوت کر رہے ہو، وہ جنات قرآن پہ سن دے نے۔ اس واقعے دا نبی پاک نو علم نہیں ہے، ایتھے کہندے نے نبی پاک غیب دا علم جان دے نے۔ اللہ میری توبہ، او ظالمہ جے نبی پاک غیب دا علم جان دے نے تو نبی پاک تے بہتان پیا بندا میں، او نبی پاک دی گستاخی پیا کرنا میں۔ جے اللہ دے نبی غیب دا علم جان دے نے، اے غور کر دیا جانا، نبی پاک دے کول چند لوگ آئے نے، حالہ میرا موضوع آئے نہیں ہے لیکن میری مجبوری بات کرنا، نبی پاک علیہ السلام دے کول قبیلے دے لوگ آ جاندے نے، آ کے عرضاں کر دیا آقا جی تسی کوئی سونے سونے کاری سانو دو جنہ دی آواز بھی پیاری ہوئے، جنہ دے تلفظ بھی بڑے پیارے ہون، بڑے سونے حافظ قرآن ہون، سانو دے دیو نا، اسی اپنے علاقے اندر لے کے جاواں گے، اپنی بستی اندر لے کر کے جاواں گے، لوگاں نو قرآن سنان گے۔ اللہ اکبر کبیرہ، او لوگ او منافق لوگ میرے آقا دے کولو 70 کاری لے جاندے نے، جا کے او ظالم او مکاریاں نو شہید کر دیندے نے۔ او ظالمہ جی میرے آقا غیب دا علم جان دے نے، پھر میرے آقا نے 70 کاریاں نو کیوں بھیجیا سی؟ سارے دے سارے بے دردی میں شہید کر دیتے گئے نے۔ ایک واقعہ نہیں، سینکڑوں اس طرح دے واقعات نے۔ نبی پاک نو زہر دیتا گیا، کوئی صحابی شہید بھی ہو جاندے نے۔ جے نبی پاک غیب دا علم جان دے ہوندے پھر آپ نو پتہ چل جاندا اس دے اندر زہر ہے۔ جبریل امین نے آ کے دسیا حضرات بات نہ چلی جاوے، نبی پاک فجر دی نماز پڑھا رہے نے، ہلے نبی پاک نو نہیں پتہ کہ میری جنات میرا قرآن پہ سن دے نے۔ اللہ اللہ حضرات غور کر دے جانا، پہلے رب دا قرآن پڑھنے یا پھر حدیث والا آوانگے۔ اللہ پاک نے فرمایا وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ۔ او سونیو اس ویلے نو یاد کرو جس ویلے جنات تہاڈا قرآن سن رہے سن۔ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا۔
اے ویکھ لو حالی جنات مسلمان نہیں ہوئی، ایمان نہیں لے کے آئے نا، کی کہہ رہے نے جنات کہہ رہے نے قالوا انصتوا، اوے خاموش ہو جاؤ، اپنے ساتھیاں نو خاموش کروا رہے نے، او چپ ہو جاؤ، چپ کر کے قرآن سنو، ایتھے رب دا قرآن بیان کیتا جا رہا، لوگ کوئی نہیں سن دے، کہندے مولوی اپنی فتوے پہ دیندے نے، او یارو رب دا قرآن تے سمجھو نا، مولوی دی بات نہ منو، رب دے قرآن دی بات من لو، نبی پاک دے فرمان دی بات من لئی جائے نا۔ حضرات توجہ کر دے جانا، فرمایا فلما قضی ولوا الی قومہم منذرین، فرمایا جس ویلے تلاوت ختم ہو جاندی ہے سارے جنات جناب کٹے ہوندے نے، کہندے آؤ ہن اسی اپنی قوم دی طرف چلنے ہیں ڈرانے والے بن کے گئے، فرمایا الی قومہم منذرین، فرمایا او جنات اپنی قوم دی طرف جاندے نے، ڈران والے بن کے جاندے نے، اللہ قالوا یا قومنا انا سمعنا کتابا انزل من بعد موسیٰ مصدقا لما بین یدیہ یہدی الی الحق والی طریق مستقیم۔ اپنی قوم دی طرف جاندے نے، قوم نو جا کے کہن لگے نے ساڈی قوم اسی ایک ایسی کتاب سنی ہے، ایسی مٹھڑی کتاب سنی ہے، ایسی لذتاں بھری کتاب سنی ہے، ایسا میٹھا کلام سنیا میں انزل من بعد موسیٰ، جیڑی کتاب موسیٰ علیہ السلام کو بعد نازل کیتی گئی ہے، اور پہلیاں کتاباں دی تصدیق بھی کر دی ہے، پہلیاں صحیفیاں دی تصدیق بھی کر دی ہے، الی الحق و الی طریق مستقیم۔ او تلاوت اسی سن کے آئے ہیں، او قرآن سیدھے رستے دی طرف دعوت دیندا، اصل سیدھا رستہ بھی اوہی سانو لگدا پیا وے، یا قومنا عجیبو داعی اللہ وآمنوا بہ یغفر لکم من ذنوبکم ویجرکم من عذاب علیم۔ جنات کہہ رہے نے او جنوں اس نبی دی بات نو من لو، اللہ دے دائی دی بات نو من لو، اوہی سیدھا رستہ وے، اگر ایمان لے آؤ گے عذاب تو بچ جاؤ گے، اگر ایمان لاؤ گے کامیابیاں مل جان گیاں، کامرانیاں مل جان گیاں۔ وَمَن لَّا يُجِبْ دَاعِيَ اللَّهِ فَلَيْسَ بِمُعْجِزٍ فِي الْأَرْضِ وَلَيْسَ لَهُ مِن دُونِهِ أَوْلِيَاءُ۔ او جے تسی بات نہیں منو گے اس اللہ دے دائی دی، نبی پاک دی بات کون باتاں کر رہے نے؟ جنات باتاں بھی کر رہے نے، جنات نو۔ او جے تسی اللہ دے نبی دی بات نہیں منو گے، رب نو کمزور نہیں کر سکو گے، اللہ او اللہ دے نبی دی بات من لو گے، کامیابیاں مل جان گیاں۔ اللہ تو علاوہ تہاڈا دوست بھی کوئی نہیں ہوئے گا، اللہ تو علاوہ تہاڈا مددگار بھی کوئی نہیں ہوئے گا۔ کون کہہ رہے نے؟ جنات نو کہہ رہے نے۔ اللہ اولئک فی ضلال مبین۔ جڑے لوگ نبی پاک دی بات نہیں منن گے، دائی دی بات نہیں منن گے، فرمایا اے لوگ کھلی گمراہی اندر ہون گے۔ یہ کون بیان کر رہا؟ جنات آپس اندر باتاں کر رہے نے، ایتھے اللہ جنات دیاں باتاں نو بھی قرآن بنا دیندے نے۔ کہو سبحان اللہ۔
حضرات غور کر دے جانا میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جناب نبی پاک دے آنے تو پہلے حالات ایسے ہویا کر دے سن کہ جنات آسمانہ دی طرف جان دے آسمانہ دی طرف جان دے کاہن جیڑے ہندے نجومی جیڑے ہندے انہاں نے جنات نو قید کیتا ہندہ موکل بنائے ہوں جانے آج دے کئی بابے بھی بنا دینے ہیں موکل بنائے نے جناب جنات قید کیتے نے اللہ آسمانہ دی طرف جاندے کوئی کدی بات آسمانہ تو سن لیندے سچی بات سن لیندے زمین تے آ جاندے آ کے لوگاں نو دس دے اے بات ہوئی نال فرمایا 8-10 باتاں 2-4 باتاں ہور ملا لیندے اپنے کولوں لوگ مطمئن ہو جاندے ایک بات کسی پیر دی سچی ہو جائے تو گڈی چڑھ جاندی ہے ایک بات جے سچی ہو جاندی سی تے کہندے واہ بھی واہ بہت بڑا کاہن ہے جناب بڑا جادوگر ہے انہیں تے فلاں خبر دے دیتی ہے حضرات غور کر دے جانا جس ویلے میرے آقا دنیا تے تشریف لائے نے جنات آسمان تے جانا ہی بند ہو گیا جنات دا بڑا دلچسپ موضوع ہے دھیان کرے ہو جنات آسمان تے جانا ہی بند ہو گیا اللہ اکبر کبیرہ جس آسمان دے قریب جان دے انہاں نو آگ دے انگارے پیندے شولے پیندے ستارے بجدے او زمین تے آ جاندے خبراں نہیں سن سکدے آسمان دیاں باتاں نہیں سن سکدے ابلیس دے کول پہنچے نا جنات بھئی ساڈے نا اس طرح معاملات ہو رہا ابلیس کہنے لگا ضرور کوئی نئی بات ہوئی ہے کوئی نواں کم ہویا ہے جاؤ تلاش کرو جا کے زمین تے پھرو ابلیس نے اپنے شیطاناں نو جناں نو بھیج دیتا جگہ جگہ تے جا رہے نے کئی کس علاقے اندر کوئی کس علاقے اندر چل دیا نصیب بین دے علاقے دے جنات مکے اندر پہنچ جاندے نے مکے دے باہر ایک وادی ہے جناب وادی نخلا اندر پہنچ جاندے نے میرے آقا فجر دی نماز پڑھا رہے نے اللہ فجر دی امامت کروا رہے نے ادھروں نصیب بین دے جن جناب وادی نخلا اندر پہنچ جاندے نے آپ دو پہاڑیاں دے درمیان اس طرح نماز پڑھا رہے نے جنات گزر ہویا نا جلدی کہندے رک جاؤ کہنے لگے رکو تو صحیح نا اے سنو تو صحیح کیڑی بات ہو رہی ہے قالو انصتو او جنات ایک دوسرے نو چپ کروان لگ پیندے نے وہ چپ خاموش دھیان نہ سنو ہے کی پڑھیا جا رہا ہے جس ویلے جنات نے آپ دا قرآن سنیا سبحان اللہ وہ سن دے گے قرآن دے اندر اتردا گیا میرے آقا دا قرآن تے دشمن بھی چھپ کے سنیا کر دے سننا اے تے پھر جنات تلاش اندر آئے نے حالہ آپ کو پتہ نہیں سی کہ جنات میری تلاوت سن رہے نے ایتھے بھی پتا چل جاندہ غیب دا علم میرے آقا نو نہیں ہے غیب دا علم صرف میرے رب دے کولے جیڑا کہندا کہ نبی پاک غیب دا علم جان دے لے ممبر رسول دے کھڑا اللہ دی قسمی نبی پاک دی گستاخی کردا جیڑا بندہ کہندا نبی غیب دا علم جان دے نے جیڑا کہندا سی نبی دا کھانے او بھی نبی دی گستاخی کردا ظالم حضرات غور کر دے جانا اللہ نبی پاک دا قرآن سن کے جنات دا جیڑا واقعہ سن لیا تسی قرآن اندر ہو اپنے علاقے اندر جا کے دعوتاں دیندے نے اللہ اکبر کبھی تے ادھر پیارے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہندے نے آقا جی پیارے عبداللہ کو پوچھا گیا کہ جس ویلے نبی پاک علیہ السلام قرآن پڑھ رہے نے جنات سن رہے نے فرمایا آپ نو جنات دے آنے دی خبر کس نے دیتی کہندے آپ نو جنات دے آنے دی خبر ایک درخت نے دیتی کہو سبحان اللہ او میرے آقا نو تے درخت بھی پہچان رہے نے پہاڑ پہچان رہے نے
او مسلمانہ تو میرے آقا دی سیرت کیوں نہیں پہچاننا، میرے آقا دی سیرت عمل کیوں نہیں کردا؟ حضرات غور کر دے جانا، میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، ایک دفعہ سی مکے اندر موجود ہاں، رات دا ٹائم ہے، نبی پاک ساڈے اندر اسنا غار ہرا دی طرف جاندے نے، جناب بڑی دیر گزر جاندی اسی بڑے پریشان ہو جانے ہاں، اللہ خیر دا معاملہ ہووے، کسے دشمن نے ساڈے آقا تے حملہ نہ کر دیتا ہووے، صحابہ کرام بڑے پریشان نے، بڑے غم زدہ نے، ساری رات بے قراری اندر گزر جاندی ہے نا۔ پیارے عبداللہ کہندے جس ویلے فجر دا ٹائم قریب ہویا نا، نبی پاک غار ہرا دی طرفوں جناب ساڈے وال آ رہے نے، ساڈے سا نہ سا مل گیا، سانو خوشی ہوئی نا، سانو حوصلہ ہو گیا، نبی پاک تشریف لے آ رہے نے۔ اساں نبی پاک کو پوچھیا آقا جی اسی ساری رات بے قراری اندر گزاری ہے، اسی ساری رات پریشان سگ، ساڈا سونا نبی کدھر چلے گئے نے؟ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک نے فرمایا صحابہ میں اج رات جنات نو قرآن سنا گیا سا۔ فرمایا او میرے صحابہ آؤ میں تانوں نال لے کے چل داواں، جس جگہ تے میں جنات نو قرآن سنایا اس جگہ تے جنات دی اگ دے نشان بھی موجود نے، آؤ صحابہ میں تانوں لے کے جاواں۔ سبحان اللہ۔ اور لوگوں میرے آقا صحابہ نو لے کے جا رہے نے، دکھا رہے نے، میرے صحابہ کوئی شک اندر نہ رہے، اللہ اللہ کوئی شک اندر نہ رہے کہ قرآن سنیا کہ نہیں سنیا۔ فرمایا اے دیکھ لو جنات دی اگ دے نشان بھی نے، اور آپ نے فرمایا جنات میرے کو لائے نے، اور جنات نے میرے کو لو تحفہ طلب کیتا، تحفہ منگیا۔ وہ منگ لیا کرو، تحفہ بھی منگ لینا چاہیے، کسی دا سٹیٹس ویکھ کے نا کہنا چاہیے یار تو چنگا بندہ ہے، اچھا ہر لحاظ نال میرا دل کردا مینوں کوئی تحفہ دے، میں تیری نشانی اپنے کو رکھا، تو چنگا بندہ ہے، نیک ہے، نمازی ہے، منگن چ کوئی حرج نہیں۔ ادھر جنات پہ منگدے نے، آقا جی سانو کوئی تحفہ دے دیو نا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ میں انہاں نوں تحفہ کی دیتا، میں کیا جس ہڈی تے جس جانور تے اللہ دا نام لے کے چھری پھیری جائے نا، اس جانور دی او ہڈی اگر تواڈے ہاتھ اندر لگ جاوے او پہلے نالوں زیادہ تور و تازہ گوشت اندر پاؤ گے۔ اور آپ نے فرمایا جانوراں دی جیڑی لیدے ساڈے جانوراں دی جڑا گوبر ہے، فرمایا تواڈے جانوراں دا اے چارہ ہے، تواڈے جانوراں دا جنوں اے چارہ ہے۔ اور اگلی بات آپ نے فرمایا کہ کوئی بندہ بھی تواڈے چو ہڈی نال گوبر لیدے نال استنجا نہ کرے، آپ نے منع فرمایا، آپ نے فرمایا تواڈے بھائی جنات دی خوراک ہے۔ حضرات غور کر دے جانا اے تے میرے آقا کریم علیہ السلام نو جنات جناب آ رہے نے، کلمہ پڑھنے والے آ رہے نے۔ میں ہونی پڑھ رہا سا تفسیر ابن کثیر اندر، ایک موقع تے جنات آپ دے کول آندے نے 12,000 دی تعداد اندر، کنے جن 12,000 دی تعداد دا قافلہ آپ دے کول آیا قرآن سنن واسطے۔ کئی ایک موقع تے آپ نے جنات نو قرآن سنایا۔ او یارو انج شان بیان کرو، میرے آقا کریم دا شان انج بیان کرو، رب دا قرآن پڑھ کے بیان کرو، اپنے کولو ٹوٹ کے لا کے نہ بیان کریا کرو۔ حضرات غور کر دے جانا، ہن میں جیڑی بات کرنا چاہنا اے جنات بھی ایمان والے نے، جنات بھی مسلمان نے نا۔ اللہ اکبر کبیرہ۔ پیارے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے ساتھی حج دی طرف جا رہے نے، حج کرن۔ اے نبی پاک دی وفات تو بعد دا واقعہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور دا واقعہ۔ بات وہ کرنی اسی جنات دی کہ جنات ایمان لے کے آئے، جنات نے کس طرح میرے آقا نو پہچانیا۔
حضرات غور کر دے جانا پیارے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نے جناب پیارے عبداللہ بن مسعود دے ساتھی حج دے اندر جا رہے نے حج کرنے واسطے جا رہے نے بیان کر دے نے ابراہیم رحمت اللہ علیہ بیان کر دے نے چل دیاں کہ رستے اندر اسی ویکھیا ایک رستے دے کنارے تے سفید رنگ دا سپ لیٹیاں پیا ماردا وے انج لگ رہا جس طرح کہندی جان نکل جانی ہے اس طرح لگ رہا پر ان دے کولو خوشبو بھی آ رہی ہے کشش بڑی ہے سپ دے اندر سونا بڑا سپ لگدا پیا بڑا پیارا لگدا پیا وے میں اپنے قافلے والوں نو کہنا او میرے قافلے والو تسی جاؤ میں آ جانا وا میں ایتھے رکاں گا تھوڑی دیر تسی چلے جاؤ نا کہندے ساڈا قافلہ حج واسطے روانہ ہو گیا میں بھی نال ہی رستے اندر لیکن میں سپ دے کول رک گیا میں دیکھ رہا سب کی پیا کردا وے اللہ اللہ حضرات غور کر دے جانا تھوڑی دیر گزر دی سپ دی روح پرواز ہو جاندی سپ مر جاندا ابراہیم کہندے نے میں ویکھدا رہا مینوں سب بڑا پیارا لگ رہا وے پر میرے کو رہا نہیں گیا میں اپنا ہی صافہ اتارنا وا اپنا صافہ اتار کے اس سپ نوں اس صافے اندر لپیٹ کے میں اس جگہ تے دفن کر دینا دفن کر کے میں اپنی سواری تیز تیز لے کے جانا شام تک میں اپنے قافلے دے نال پہنچ جانا شام دا کھانا کھان لگ دیاں نا فرمان نے چار عورتاں آندیاں نے آ کے آواز دنیا نے اوے عمر نو کینے دفن کیتا وے عمر نو کس نے دفن کیتا ہے کہندے ساڈے قافلے والے کہندے کون عمر میں نہیں پوچھا جی کون عمر پھر ایک عورت کہندی یہ عمر نو کنے دفن کیتا وے اللہ اکبر کبیرہ کہندی کون کہندے نے کون عمر ہے پھر کہندی تواڈے چوں سپ نو کنے دفن کیتا وے پیارے جناب عبد الرحمان ابراہیم رحمت اللہ علیہ کہندے نے میں دفن کر کے آیا عورتاں کی کہندیاں انہاں دا جواب کی ہے کہندے جنوں تسی دفن کر کے آئے ہو اے بہت اللہ دا ولی سی بہت نیک بندہ سی نا بہت تہجد گزار بڑا نمازی سی بڑا روزے رکھنے والا جن سی نا اے او جن نے جس جن نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دنیا تے آنے تو 400 سال پہلے آسماناں تو خبر سنی سی اج اس جن نو تسی دفن کر دیتا وے اللہ اکبر کبیرہ اے او جن نے نصیب ڈیم دے جڑے 9 جن سن جنہاں نے پہلی واری آپ دا قرآن سنیا سی او نصیب ڈیم دے جنہ اندروں آخری جن بچہ سی اج او بھی فوت ہو گیا حضرات ہے دیکھو جنات قرآن سن دے نے اے جے واقعہ جڑے صحابہ اکرام نال پیش آئے نے ایتھے مولوی واقعات اپنی طرفوں بیان کر رہا واقعہ دا نہ مڈ نہ جڑ نہ آخیر نہ اول کچھ بھی نہیں کی انداز ہے میرا دل کردا میں انداز بھی دس دواں کیونکہ حقیقت بات دسنی چاہیے ایتھے کہندا جناب شیخ عبد القادر جیلانی دا دوبی فوت ہو گیا شیخ عبد القادر جیلانی دا دو بھی فوت ہو جاتا اپنا انداز کہندا فوت ہو جاتا قبر میں چلا جاتا ہے قبر میں جب منکر نکیر آتے ہیں سوال پوچھتے ہیں من رب کا تیرا رب کون ہے کہندا میں غوث پاک دا توبیاں کی آندا میں غوث پاک دا تو بھی غور کریا جے بات دی طرف دیکھو کتنی بڑی اللہ دے ولی دی گستاخی ہے تو سنن والے کی آندے واہ واہ بھلے بھی بھلے پھر کہندا دس تیرا رب کون تیرا نبی کون دی میں غوث پاک دا توبی ہاں اللہ اکبر کبیرہ کہندا میں جواب نہیں دواں گا دو واقعات ایک کہندے نے قبر اندر غوث پاک خود آ جاندے نے ایک اندر ہے جناب غوث پاک خود آ کے نا اس فرشتے دا ہاتھ پکڑ لیندے نے کہ تو آ کے سلام کیوں نہیں کیتا پھر جناب بڑی باتاں کر دے میرا مقصد نہیں ایسی بات کرن دا پھر لبے لباب کی جناب پتہ کہ نہیں چلیا اے بھی تو دیکھو نا قبر اندر غوث پاک یار عقل اللہ نے دیتی ہے سوچ سمجھ قبر اندر جناب منظر قبر دا ہے خبر کنے دیتی کنے سوال کیتے کنے ہاتھ پھڑیا کنے کیا میں غوث پاک دا دھوبی ہاں تے پتہ کیویں لگیا ساڈے دا خبر کیویں آئی جناب غوث پاک دے مریض نو خواب آیا سی ایتے خواب نو دین بنا کے جناب ایتے شانہ سی بیان کرنے کچھ تے اللہ دا خوف ہونا چاہیے نا اللہ دے ولیاں دی صاف صاف گستاخی پہ کر دے
پھر کہنا شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ بیٹھے خطبہ دے رہے نے، جناب اچانک انہوں دا ہاتھ پانی نہ بھر گیا. شاگرد پوچھتے حضرت جی کی معاملہ ہے؟ جناب بیٹھو بیٹھو پڑھو تھی دھیان نہ، تمہیں چھڈو اس گل. تھوڑی دیر بعد قافلہ کایا پانی نہ بھریا لبڑیا، جناب کپڑے نچڑتے نے. آ کے کہندے جی حضرت جی تہاڈا بڑا شکریہ، تسی سانو بچا لیا، ڈبدے پے ساں. ایمان نہ دسو غوث پاک مسجد اندر بیٹھے نے تے کشتی جناب وہ تہاڈے شہباز پور اوتھے اتھوں بہ کے اوتھے بجا رہے. یہ تو رب والی علامت ہو گئی نا، استغفر اللہ نعوذ باللہ. تے لوگ کرتے ہیں کہندے یا غوث اعظم مدد کر، غوث اعظم ساڈی بگڑی بنا، ساڈیاں ڈوبیاں تار. حضرات اے سراسر اللہ دی قسمیں زیادتی اللہ دے ولیاں دی گستاخی کرتے. اے اللہ دے ولیاں دا شان نہیں جے، اے صفتاں تے نبیاں اندر نہیں اللہ نے رکھیاں جڑیاں اسی ولیاں اندر رکھ دتیاں. حضرات غور کر دے جانا میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے کول ایک آنے والا پروانہ آیا. حضرت عثمان دا دور خلافت غور کر دے جانا، انج واقعہ بیان کرو، صحابہ دے بیان کرو، غور کر دے جانا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے کول ایک آنے والا پروانہ آیا. آکندہ حضرت جی اج میں بڑا ہی عجیب غریب واقعہ ویکھیا وے، میں فلان جنگل اندر گیا، میں کی ویکھنا وا دو سپ آپس اندر لڑائی پہ کر دے نے. مینوں تو خوشبو بھی بڑی پیاری آ رہی ہے. میں اگے قریب ہویا اور اگے گیا ویکھیا کہ جناب جنگ دا میدان بنیا میں بہت سارے سپ آپس اندر لڑائی کری جا رہے نے، آپس اندر لڑدے پے نے. کئی سپ مر گئے نے، آخر کار بہت سارے سپ مر جاندے نے. میں سپ دے قریب قریب جا رہا، مینوں خوشبو بڑی سونی آ رہی ہے. اس طرح لگ رہا کہ جس طرح کہ جنت جو خوشبو آ رہی ہے، اس طرح لگ رہا ہے جس طرح ایمان دی خوشبو آ رہی ہے، اللہ کی خوشبو آ رہی ہیں. بیان کر دے میں ہر سپ دے قریب جانا، ہر سپ دے کولو خوشبو لینا، پر مینوں چل دیا ایک ایسا زرد رنگ دا سپ ملیا، بڑا پتلا سپ ہے. او زرد رنگ دا سپ ملیا، مینوں اس دی خوشبو آئی نا، ان دے کولو بڑی سونی تے بڑی پیاری خوشبو آ رہی ہے. او سپ میں اٹھایا، اپنے صافے اندر لپیڑ لینا، اپنے صافے اندر لپیڑ کے اس سپ نو میں دفن کر دینا. میرا خیال سی کہ شاید وہ جن ہو گئی ہے، کی وجہ میں خیر انہوں دفن کر دیتا تے دفن کر کے میں سفر شروع کر لینا. اللہ اکبر کبیرہ، میں سفر شروع کر لینا. مینوں غیب تو ایک آواز آندی ہے، او اللہ والے تینوں اللہ دی طرفوں ہدایت دیتی گئی ہے، اللہ دی طرفوں تو ہدایت یافتہ میں، تو کامیابیاں والا کامرانیاں والا میں. اے جنوں تو دفن کیتا وے، اے بہت نیک سی، تہجد گزار سی، بڑا نمازی سی، بڑے روزے رکھنے والا سی. اے تو اس جن نو دفن کیتا وے جس جن نے نبی پاک دی زبان نبوت اندروں اپنے کناں نال قرآن سنیا سی. اے او جن نے حضرات جنات نے آپ دا قرآن سنیا، جنات نے آپ دی نبوت تسلیم کر لئیے. اے تے جنات نے اگر پتھراں دی بات کیتی جائے، نبی پاک فرماندے نے صحابہ مدینہ اندر نبی پاک موجود نے، فرمایا صحابہ میں مکے اندر ایک ایسے پتھر نو جاندا، میں چھوٹی جی عمر سی میری، اور میں جدوں اس پتھر دے کولوں دی گزردا پتھر مینوں سلام کریا کردا، وہ پتھر مینوں سلام کریا کردا. پتھر سلام کر رہے نے. اللہ اکبر کبیرہ. حضرات ہے تے پتھر نے نا ایتھے ابو جہل دی مٹھی اندر بھی پتھر آ گئے نے. ابو جہل کہندا نبی پاک نو میں ایمان لے کے آواں گا، دسو میری مٹھی وچ کی ہے. غور کریو. ابو جہل کہندا میں ایمان لے آواں گا، دس جو جے تسی اللہ دے نبی ہو تے میری مٹھی وچ کی ہے. آپ نے فرمایا میں بولا کہ جو تیری مٹھی اندر ہے او بول کے دساں، میں بولا
کہ یا جو تیری مٹھی اندر او بول کے دسے. ایتھے بھی اہل دل اپنی ترجمانی کردا. جناب غور کر دے جانا میرا نبی انج سجے نبیاں ساریاں دے وچ او جویں چن پیا سجدا تاریاں دے وچ. او میرے نبی دی مثال دا تے ہویا کوئی نہ. او میرے نبی دی مثال دا تے ہویا کوئی نہ. چن توڑ کے دکھائے جو اشاریاں دے وچ. او میری مٹھی وچ کی ابو جہل پوچھدا. او میری مٹھی وچ کی ابو جہل پوچھدا. روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ. او میرا نبی انج سجے نبیاں ساریاں دے وچ جیویں چن پیا سجدا تاریاں دے وچ. حضرات غور کر دے جانا اے تے پتھر کتے میرے نبی پاک نوں درخت پہچان رہے نے. کتے میرے نبی پاک دا کلمہ درخت پڑے نے. مدینہ اندر موجود ہے نا. ایک آنے والا پروان آیا آ کے کہندا سونیو میں کہویں مننا کہ تسی اللہ دے نبی ہو. میں ایک شرط مننا گا او کھجور دا خوشا کھجور دا گچھا جڑا لٹک رہا ہے اگر وہ گواہی دے دے کہ تسی اللہ دے نبی ہو میں ایمان لے آواں گا. نبی پاک نے اس خوشے نو اشارہ کیتا کہ اللہ دے حکم نہ میری طرف آ جا. کھجور دا گچھا اتنے تو اتردا ہویا نبی پاک دے سامنے سنا آ جاندا. آپ نے اندر کو شہادت طلب کی تھی. 3 واری گواہی طلب کی تھی. اس جناب گچھے نے 3 واری کلمہ پڑھ کے سنایا. پھر آپ نے فرمایا جا اپنی جگہ پہ واپس چلے جا. حضرات کھجوراں پہچان رہی ہیں. کھجوراں دے سکے تنے پہچان رہے نے. اللہ اکبر کبیرہ. او کدرے میرے آقا کریم علیہ السلام دے چہرے دی بات آ جاوے. آپ دا سونا چہرہ سونا مکھڑا وے کہ کافر مسلمان ہو رہے نے. تو ایمان والا مسلمان کی کردا ہے؟ کلمہ بھی پڑھدا عشق دے دعوے بھی کردا پر نماز نہیں پڑھنی. اپنے دل و ایمان نہ منور نہیں کرنا. اپنا کردار جوان نے نہیں بنانا. جوانوں اپنا کردار سونا بناؤ. چھڑ دو خیالی پلاؤ. چھڑ دو تنقیدہ کرنی. اپنا کردار سونا بناؤ. اپنے اللہ واسطے جھک جاؤ. اپنے اللہ دی رضا واسطے دین وال لاؤ. جے میں آپ دے حسن دی بات کر رہا اپنے ساتھیاں دی خواہش بھی پوری کر داں. میرے آقا دا چہرہ کیسا میرے آقا دا کردار کیسا. صورت جہانوں سونی صورت جہانوں سونی سیرت قرآن لوگو. او صورت جہانوں سونی سیرت قرآن لوگو. فلکوں فرشتے آمن او فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو. فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو. آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی. آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی. ختم نبوت والی او ختم نبوت والی. رب تو ہے شان پالی جس تے درود بھیجے. او جس تے درود بھیجے آپ رحمان لوگو. او جس تے درود بھیجے آپ رحمان لوگو. صورت جہانوں سونی او صورت جہانوں سونی سیرت قرآن لوگو. رات معراج
वाली सुलेमान जे बख्तां वाले और रात मिराज वाली तवज्जो और रात मिराज वाली सुलेमान जे बख्तां वाले सुलेमान जे बख्तां वाले सफा विच खड़े अल्लाह सफा विच खड़ाए अल्लाह मिसरां दियां तख्तां वाले ओ सफा विच खड़ाए अल्लाह मिसरां दियां तख्तां वाले सफा विच खड़ाए अल्लाह मिसरां दियां तख्तां वाले कल्ले नूं मुसल्ला दे के मेरे आका नूं मुसल्ला दे के ओ मेरे आका नूं मुसल्ला दे के बनाया इमाम लोगो मेरे आका नूं मुसल्ला दे के बनाया इमाम लोगो सूरत जहानो सोनी सीरत कुरान लोगो फलकों फरिश्ते आमन बन के दरबान लोगो सूरत जहानो सोनी। दुआ है कि अल्लाह पाक साडा खात्मा बिल ईमान फरमाए सानू सोने आका करीम अलैहिस्सलाम दा शान पहचानने दी तौफीक अता फरमाए और अल्लाह ताला सानू खालिस कुरान और सुन्नत पे अमल करने दी तौफीक अता फरमाए। जो अल्लाह दे वली बुजुर्ग ने अल्लाह पाक सानू उन्हां दा अदब एहतराम करने दी भी तौफीक अता फरमाए। व आखिर